اج پیر نو دین دی گل کریے مرید بغیرت آکھ دینے پیر دی طبیعت نہ ساز ہے آکھیے دین محمدی نو ضرورت ہے او کمینے مریدان پیر صاحب جناب آرام پہ کر دینے اسا پوچھنا چاہنے تیرا پیر اس پیر تو وڈا ہے او جدی دین لئی طبیعت خراب ہے شلا اس پیر دیا نسلہ ممکن جنہ محمد دے دین تو دور ہے شلا اس پیر دے سا ممکن اور پیری مریدی لٹن دا نا نہیں ہے اسا پوچھنا چاہنے مولویوں پیرو اے سادی شریف غیرت مند قوم توڑیاں گڑیاں چم دینے تو سا آؤ تے چڑان جنابے والا چاننیاں گڑیاں تھلے بچھائیے اے توڑے ہاتھ چمین توڑیاں جتیاں چاہ کے سائر سے رکھے تو سا گھر رے چاہو اے تو انو جناب دیسی تھی نال تو انو جناب کو دے دال توڑی جناب تے خدمت توازو کر دینے دسو تے صحیح مولویو توڑی زدین دی وجہ نہ لے پیرو توڑی زدین دی وجہ نہ لے اگر دین نو پیر دی لوڑ پوے گھروں نہ نکلے بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں مولوی نو دین دی ضرورت ہے دین نو مولوی دی ضرورت پوے گھروں نہ نکلے انہوں بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں ناد خاں دین لئی میدان اچ نہ نکلے انہوں بغیرت آکھاں یا حضرت صاحب آکھاں عشق رسول دے دعوے کرن والے عشق رسول صرف ایدا نہ نہیں ہے عشق رسول ویکھنا چاہنا ہے پھر کوٹ لکھپت دے کہندی خادم حسین نو ویکھ لے پھر لاہور دیا سڑکاں تے محمد دے نعرے لامن والے خادم حسین نو ویکھ لے اسلام آباد دیا یک بستہ ہواواں وچ بیٹھ کے فیض آباد دے پل تے ہزاراں شل سینے تے جھل کے اور سدیاں گولیاں کھا کے تاجدار ختم نبوت دے نعرہ لامن والے امیر المجاہدین نو کچھ عشق کی دانا ہے تاجدار ختم نبوت فقط نبیاں ایویں فقتلو نہیں کہنا نالینج کرنا ہے فقتلو پتہ لگے بھئی انہا چیر کے رکھ دینا کافر من سب نبیاں مووی گھما ذرا پتر جی دا منہ تلے تے ہاتھ تلے اس بے ایمان دا بھی فوٹو کھچ لائے من سب نبیاں اینج کر کے دسو کیرٹ فلٹر نو پتہ لگ جائے اے ساڑیا دستر خان دیا ہڈیا چوسن والے عمران خان کے دے چیلے چماٹے نہیں اے محمد عربی دے غیرت مند غلام نے من سب نبیاں